آنا عظمت صدیق دی ایسے نہیں بابا سے بولو ان نہیں جاندہ نہیں جاندہ زمانہ عظمت صدیق دی او پوچھو رسول پاک تو قیمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی او سب کچھ نثار کیتا چھڑی سوئی بھی نہیں سب کچھ نثار کیتا چھڑی سوئی بھی نہیں اسلام نو جدو پئی ضرورت صدیق دی اور نہیں جانتا زمانہ عظمت صدیق دی اور آتا ہوں میں وکھاوا دشمن صدیق دے بولو سبحان اللہ آتا ہوں میں وکھاوا دشمن صدیق دے چگرے دا نور لگئی کدورت صدیق دی شگرے دا نور لگئی کدورت صدیق دی اور ساڑے جسم وچ شاک نہیں خونے غیر دا خون ساڑا حلالی ہے سبحان اللہ ساڑے جسم وچ شاک نہیں خونے غیر دا کرنے اس واسطے عزت صدیق دی اور شعر سنو قدسی رشک دوستوں دیتے ہونے گے کیا شعر بولو سبحان اللہ قدسی رشک دوستوں کر دیتے ہونے گے وچ غار دے ویکھ کے سنگت صدیق دی قدسی ایک بار پھر یہ شعر پڑھوں گا قدسی راشک دوستوں کر دیتے ہونے گے قدسی رشک دوستوں کر دیتے ہونے گے وچ غار دے ویکھ کے سنگت صدیق دی او وچ غار دے او ویکھ کے سنگت
عقیدت سے دیکھ دی۔ ایک شعر حضرت عمر رضی اللہ عنہ کی شان